فرمایا کہ پوچھا گیا فرشتے بھی کدی ہس دن؟ فرمایا ہاں فرشتے دو موقعوں تے بہوں ہس دن۔ کدوں؟ فرمایا ایک تے او عورت جڑی پردہ نہ کرے جدو مر ونجے تو جدو کفن دیندیاں نہ عورتاں تے او دے اوتے چادر گدیاں نے تے مڑا دیاں نے، اے دا غیر محرم منہ کوئی نہ ویکھے۔ تے کئی بندے آدھے نے نو غیر محرم موڈا بھی نہ دے، حالانکہ غیر محرم موڈا دے سکدا ہے، سمجھ آ رہی نا، منہ نہیں ویکھ سکدا۔ تو او جدو اعلان ہوندا ہے نا بھی اے فوت ہو گئی ہے تینوں جناب لی کفن دے، تینوں او دے چادر چا گتو، تے چوں کلاں والی چا گتو، تے اینوں ہن جناب ویکھے کوئی نہ۔ فرشتے ہس دن کہ کیسی بدبخت عورت ہے، جدوں پردہ کرنا ہا ادوں اس کیتا نہیں۔ اوکھی جائی گل ہے، اوکھی جائی گل ہے۔ تے جدو ہون تے مڈو نہ کرے، جا موئی پئی نو کہنے گدی نظر نال ویکھنا ہے، سمجھ آئی نا؟ تے ہونے پردہ پئی کر دیئے۔ اور اے بھی تو انہوں پتہ ہے مرد مر جاوے تے انہوں 3 کپڑے کفن دے ہوندے ہی نے، عورت فوت ہوئے تے 5 کپڑے ہوندے ہی نے۔ عورت نو ڈبل پردہ مرن تو بعد ہے، جدو مرن تو بعد ڈبل پردہ تے جیندیاں مڑو کی میں وال کھول کے پائی سکتی ہے۔ اس واسطے میریاں ماما بہنا غور کرن، بالخصوص جڑیاں سکول کالج پڑھ دیاں نا، انہاں نو ڈھیر انیر ہے، تھوڑا جہا اپنے آپ نو قابو کرو، سیدہ خاتون جنت دیاں کنیزاں بنو، سمجھ آؤندی پئی ہے۔ دوسرا موقع کدوں فرشتے جدو ہس دن، ایدے ویکھیا میرے حال، فرمایا او بندہ جنے ساری حیاتی نمازاں کوئی نہیں پڑھی ہوندی، جدو او دے نماز جنازہ دا اعلان ہوندا نا تے بندے بھج بھج کے جاندے جنازہ پڑھن۔ 10 منٹ کھلیا ہے میں امدا پیاں۔ فرمایا فرشتے بہوں ہس دن، جاؤ کمڑیو جڑیاں پڑھن والیاں نمازاں ہاں نہ اس پڑھیاں نہ تسی پڑھیاں، نہیں توجہ فرما رہے تے اج اس اے دے وچ اے تسی نماز نہیں پڑھنا، اے تسی منہ بھی کھاویں آئے ہو۔ کیوں؟ عمدی تو تانوں ہے نہیں، اگر آوندی ہے تے گل کرو۔ 100 بندہ کھلوتا ہوئے تو شاید 5 یا 7 بندے ہوسن جنہاں نوں نماز جنازہ ہوندی، باقی سارے دبی کھلوتے ہی نے۔ اے جدو تسی مرنا تواڈے نال بھی کار ہی ہونی ہے۔ میری تقریر ہی ہو جائی ہوندی ہے، اس واسطے میں سادہ بندہ تے سادہ میریاں گلاں۔ او بھائیا جنازہ پڑھن واسطے باہرلے ملکوں آ جاندے ہو، فرض نماز پڑھن واسطے نال والے گھر چوں نکل کے مسجد کیوں نہیں آؤ؟